لگتا تھک گئے ہو توڑی سبحان اللہ کہیں دی تھک گئے ہو کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ چنگا لگ دے علی والا پیارا لگ دے علی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا پیارا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے نبی والا توجہ میرے وال توجہ یہ دعا شروع ہو جانی ہے چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا ہر توجہ کریا جے چنگا لگ دے صدیق والا ایڑے صدیقی بیٹھے ہو ذرا سجا خط بلند کر کے کو سبحان اللہ او چنگا لگ دے صدیق والا چنگا لگ دے فاروق والا چنگا لگ دے غنی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے علی والا دعا کریے گل مکائیے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے الحمدللہ لے حدیث علوی وی حسینی وی عثمانی وی فاروقی وی صدیقی وی اللہ اللہ میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر سنا دیئے تھکے بیٹھے ہو لگتا ہے تُسی بھی کہو سبحان اللہ اور میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام اور سجے کھبے ویکھے آجے بڑا وڈا جملہ پڑھ لگا ماں میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر کہ بولدا پڑھدا قرآن عمر دے نام تو تے کمب دا شیطان عمر کہ میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر کے بولدا تے پڑھدا قرآن عمر دے نام تو تے کمب دا شیطان عمر دے نام تو تے کمب دا شیطان کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر گئے سسر نبیاں تے نبی دا عمر دماد ہے مولا علی دا عمر تے سسرے نبیاں تے نبی دا عمر دماد ہے مولا علی دا عرفت آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر جلسہ مگیا تقریر بھی مگی تے نظم بھی مگ چلی ایک باری سارے میں نل میں کے پڑھو میرے سونے آقا دا غلام عمر توسا کہنا غلام عمر میرے سونے آقا دا ہر بولے عمر والا بولے جرت نال بولے میرے سونے آقا دا میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے
مکے وچ اس دن کفر بھی رویا ہے ادوں دا رویا اج بھی روندا پیا ہے داخل اسلام وچ عمر جو ہویا ہے اس دن مکے وچ کفر بھی رویا ہے کفر نو دتی تو لغام عمر میرے سونے آقا دا غلامی عمر ایک باری پڑھو نا کفر نو دتی تو کفر نو دتی تو سارے بولو تاکہ آج بھی لگام پہ جائے کفر نو دتی تو لغام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اللہ تعالیٰ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے آخر